ہر دور وچ انڈیا نے پاکستان دی تے پاکستان نے انڈیا دیاں فلماں نوں کاپی کیتا ہے۔ ایہناں دوناں چوں وی اک انڈین فلم ہے تے اک پاکستانی فلم ہے، اک اصل ہے تے اک کاپی ہے۔ اسی تہانوں دساں گے کہ اصل کیہڑی ہے تے کاپی کیہڑی ہے۔ اگر تہانوں ایہہ معلومات اچھی لگے تے چینل نوں سبسکرائب تے لائک کر دیو۔ ہیبت خان، 6 اپریل 1984، بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، محمد علی، مصطفیٰ قریشی۔ اس فلم نوں لکھیا ہے شیخ اقبال نے۔ اس فلم دے ہدایتکار سن ظہور الحسن گیلانی۔ کالیا، 25 دسمبر 1981، انڈیا چ ریلیز ہون والی اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دے اداکار سن امیتابھ بچن، پروین بوبی تے امجد خان۔ ہدایت ٹینو آنند تے اس فلم نوں لکھیا وی ٹینو آنند نے سی۔ ایہناں دوناں فلماں چوں اصل جیہڑی فلم سی، اوہ کالیا سی۔ ہدایتکار ظہور الحسن گیلانی نے ہیبت خان دے نام توں فلم کالیا نوں کاپی کیتا سی۔